شار فرمیندے میں تیجی دفعہ پوچھا ثم من سوڑا انہاں تو بعد حساب کتاب واسطے کہہ کو پیش کتاب سی نبی پاک صلی اللہ تعالی وسلم نے ارشاد فرمایا ثم انت فرمایا انہاں تو بعد تو ہاکو پیش کتاب سی فرمیندن جڑی یہ ترتیب آپ دسی میں دوتے تھوڑا جہا سوال میرے ذہن پیدا تھیا اگے جناوی فضائل دی مراتب دی ترتیب آپ بیان فرمیندن پہلے ابو بکر ہوندے وقت عمر ہوندے وقت عثمان ہوندے وقت علی ہوندے آج عثمان دا ذکر آیا کوئی نہیں میں اس گزار تھیا آئینہ عثمان حضور عثمان کے تھے انہاں تا ذکر آیا کوئی نہیں اگے دا ترتیب وچ پہلے عثمان آندے میرا ذکر بعد چاندے میں عرض گزار کیا اینہ عثمان حضور عثمان کی تھہن پہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے علی میری امت دے وچوں سب تو پہلا شخص جے کو رب کریم بغیر حساب کتاب تے جنت عطا فرمیسی فرمایا عثمان ہو سی میں کہ جس وقت این ترتیب کو پڑھ دے آندے ہیں تو ذوق دوبالا تھی دے میں کہ صاحب ترکڑی تے ترازو چاہ کے دنیا انہاں دی عزت عظمت اور شان کو تولن دی کوشش کریں دی پئی ہوئے میں کہ دنیا کو واضح پیغام دے وہ کہ صاحبو دنیا میں جو ترازو بڑے ہی کوئی نہیں جیڑی عزت صحابہ کو تول سکے نہیں عزت اہل بیت کو تول سکے بخاری شریف جلد اول دے وچ روایت موجود ہے بھئی آپ دے بیٹے ہیں محمد حنفیہ آپ دی بارگاہ دے سوال کریں دے ایو الناس خیر بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بابا جان اے ارشاد